دنیا دے اندر اللہ پاک نے بڑے حسین و جمیل منظر بنائے نے، اور کائنات دے اندر دنیا دے اندر تانوں پھلاں دے باغ نظر آن گے، لیکن اے جڑے پھلاں دے باغ دیوار تو باہر تانوں خوشبو محسوس نہیں ہوئے گی۔ رب دی جڑی جنت ہے اور جنت دی جڑی خوشبو ہے، جنت دے اندر داخل ہون تو پہلے جڑے جنتی لوگ ہون گے انہاں نوں آن لگ پوے گی، محسوس ہون لگ پوے گی۔ اور کئی ایسے اللہ دے نیک بندے جنہاں نوں اللہ پاک نے دنیا تے ہی جنت دی خوشبو سنگھا دتی، انہاں نے جنت دی خوشبو پا لئی۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دیاں عورتاں دے اندروں کوئی عورت زمین تے جھانکے، آسمان تو زمین دی طرف دیکھے، زمین آسمان دے درمیان جو کچھ بھی ہے او دے دیکھن دے نال سب کچھ روشن ہو جائے گا، اور خوشبو دے نال معطر ہو جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او جڑی عورت ہے او دا جڑا دوپٹہ وے دنیا اور دنیا دے خزانیاں دے نالوں بہتر ہے۔ اور مسلمانوں توجہ دے نال بات نوں سننا وے، جیڑی عورت دا دوپٹہ دنیا اور دنیا دے خزانیاں دے نالوں بہتر ہوئے، او جیڑی عورت ہے او خود کتنی بہتر ہوئے گی۔ حضرات اللہ پاک دی جنت تیار ہو گئی ہے، اور جنت دے اندر محلات بھی بن چکے ہیں، اور جنت دے اندر خوشبوواں بھی نے، لیکن جنت دی خوشبو ہر بندہ نہیں پائے گا۔ اوہ جنت دی خوشبو محسوس کرے گا، اوہ جنت دی خوشبو پائے گا جنہیں اللہ دے رسول نو راضی کیتا ہوئے گا، اور جس بندے تے اللہ پاک راضی ہون گے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے ان الابرار لفی نعیم علی الارائک ینظرون تعرف فی وجوہہم نظرۃ النعیم یسقون من رحیق مختوم ختامہ مسک وفی ذالک فلیتنافس المتنافسون ومزاجہ من تسنیم عینا یشرب بها المقربون۔ او
جیڑی اللہ پاک دی جنت جڑے نیک لوگ ہون گے اور نعمتاں والی جنت دے اندر ہون گے تختیاں تے بیٹھے تختاں تے بیٹھے دیکھ رہے ہون گے اور انہاں دے چہریاں تو تسی پہچان لو گے انہاں دے چہرے ترو تازہ ہون گے اور او شراب پین گے اور جڑی شراب ہوئے گی اس دی مہر کستوری دی ہوئے گی اور بس انہاں لوگاں نو چاہی جاوے کہ رغبت کرن اللہ دی جنت دی طرف وَمِزَاجُهُ مِن تَسْنِيمٍ اور تسنیم دی آمیزش ہوئے گی عَيْنًا يَشْرَبُ بِهَا الْمُقَرَّبُونَ او لوگ پین گے جڑے اللہ دے مقرب ہون گے آئیے مسلمانوں میں دسنا جا رہا ہاں اللہ دی جڑی جنت اللہ دی جنت دی جڑی خوشبو ہے کیڑے لوگ پان گے جڑے اللہ دے نیک لوگ ہون گے اللہ دے او دے رسول دے نال محبت دے پیار کرن والے اللہ دے او دے رسول دی اطاعت کرن والے